آپوں ڈاڈھیاں نال پریت بنا کے پئے گیا ہاں یار گھچڈ نوں۔ اوئے ہن جند برداشت کریندی نہیں ہمتال سجن دی تڈ نوں۔ واہ، واہ۔ تے ہو مرضاں گین توں باہر گئین، پئے رولے گین بلڈ نوں۔ واہ۔ کیویں صبر دا نازش ہیڈ جھلیسی ہنجواں دے تار فلڈ نوں۔ واہ، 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 واہ۔ بہت اچھا، بہت اچھا۔ تار فلڈ نوں، واہ۔ ہنجواں دے تار فلڈ نوں۔ اور استاد جی، رتوں شک نہیں پتلیاں ہو گئیاں ہن، مل وکدے ددھ دے وانگوں۔ واہ۔ رتوں شک نہیں پتلیاں ہو گئیاں ہن، مل وکدے ددھ دے وانگوں۔ انجے نازش چھن چھن وسر گیوئی، اسے پچھلے بدھ دے وانگوں۔ اور اکھیں ہسڑ کے راہ تے کھلیاں ہن، حبدار دی سدھ دے وانگوں۔ اوئے دھکا مڑ دے لیا ہے وعدیاں دا، چپ کیتی ہد دے وانگوں۔ واہ، واہ، دھکا مڑ دے لیا ہے وعدیاں دا، چپ کیتی ہد دے وانگوں۔ میرا دل آہے بھئی چانن دے آون تائیں میں تہانوں آرے لائی رکھاں۔ لائی رکھو، لائی رکھو۔ عاطف خان۔ ایہہ شعر ہن سنا بھائی نازش، کیا بات ہے۔ بسم اللہ۔ بھائی کاشف، کہ رتوں شک نہیں پتلیاں ہو گئیاں ہن، مل وکدے ددھ دے وانگوں۔ کیا بات۔ انجے نازش چھن چھن وسر گیوئی، اسے پچھلے بدھ دے وانگوں۔ کیا بات۔ اور اکھیں ہسڑ کے راہ تے کھلیاں ہن، حبدار دی سدھ دے وانگوں۔ اوئے دھکا مڑ دے لیا ہے وعدیاں دا، چپ کیتی ہد دے وانگوں۔ شاباش۔ استاد جی، ہک دور آ، اس دور نوں کافی دوست سنبھلدے ہن۔